کراچی کنگز دی گل کردے آں۔ اعظم خان نے کل بڑے شاندار انداز نال شاٹس کھیلیاں تے 74 رنز بنائے، لیکن بڑے کیچز وی اوہناں دے ڈراپ ہوئے نیں۔ لیکن جدوں انٹرنیشنل کرکٹ وچ جاندے نیں، اوتھے فٹنس اتے وی سوالیہ نشان لگ جاندا تے اوہناں کولوں پرفارم وی نہیں ہوندا۔ اوہ کہندے نا، ہتھ پیر پھل جاندے۔ میاں اصغر سلیمی ساڈے نال موجود نیں۔ میاں صاحب، تسی بڑا کلوزلی ویکھیا اعظم خان نوں۔ معین خان بڑے وڈے کھلاڑی سی پاکستان دے، اوہناں دے ایہہ بیٹے نیں، تے انٹرنیشنل کرکٹ وچ کیوں سٹرگل کردے نیں آ کے؟ اصل مسئلہ کی اے؟ فٹنس دا اے، پرفارمنس دا اے، ٹیکنیک دا اے؟ ہاں جی مفاد صاحب، جس طرح تسی وی ذکر کیتا اے، اعظم خان صاحبزادے ہیگے نیں سابق کپتان معین خان دے۔ معین خان پاکستان کرکٹ ٹیم دے سابق، تہانوں پتہ اے، کپتان وی رہے ہیگے نیں، اور ایہناں نے اوس وقت دے جیہڑے ہیگے نیں نا مایہ ناز وکٹ کیپر سلیم یوسف، اوہناں نوں ریپلیس کیتا سی، جس دی وجہ دے بعد معین خان آئے سی اور ایہناں نے اپنی جیہڑی ہیگی نہ صرف وکٹ کیپنگ بلکہ اپنے بیٹنگ دی وجہ دے نال وی جیہڑا ہیگا نا کافی امپریس کیتا ہیگا سی اور اوہدے بعد ایہہ پاکستان ٹیم دے کپتان وی بنے گئے سی۔ اوہ ایہناں دے صاحبزادے جیہڑے ہیگے نیں اعظم خان کھیل رہے نیں۔ کل ایہناں نے چونکہ 74 سکور وی کیتا اے، لیکن سانوں تے ایہہ وی چیز یاد رکھنی چاہیدی اے کہ ایہناں نوں تن میچ دے دوران تن کیچ وی چھٹے گئے سی۔ اور کوئی شک نہیں کہ کل جیہڑا ہیگا نا ایہناں نے اپنی 74 سکور بنا کے اپنی ٹیم نوں فتح دے وچ اہم کردار وی ادا کیتا اے۔ لیکن جتھوں تک سوال پیدا ہوندا اے نا کہ بعض ایسے پلیئر ہوندے نیں، اوہ ڈومیسٹک سطح تے بہت اچھی مظاہرہ کردے نیں، لیکن انٹرنیشنل کرکٹ دے وچ جا کے بالکل ٹھس ہو جاندے نیں۔ اوہدی ایہہ وجہ ہوندی اے کہ کجھ پلیئر ایسے ہوندے نیں، اوہ جیہڑا ہیگا نا ذہنی طور تے، جسمانی طور تے جیہڑے ہیگے نیں نا، اوہ ویک ہوندے نیں، کمزور ہوندے نیں۔ تاریخ دے وچ بے شمار ایسیاں مثالاں ہیگیاں نیں کہ جنہاں نے ڈومیسٹک کرکٹ دے وچ تے بہت زیادہ شاندار کارکردگی دا مظاہرہ کیتا، لیکن جدوں اوہناں نوں موقع دتا گیا انٹرنیشنل کرکٹ واسطے، تے اوہ پرفارمنس the مظاہرہ نہیں کر سکے۔ شفیق بھاپا وی اک بہت وڈی مثال اے، اوہناں دی جیہڑی ہیگی نا بڑی شاندار پرفارمنس رہی ہیگی سی۔ اعظم خان دے نال وی ایہو ای مسئلے مسائل نیں، نہ صرف اعظم خان دے نال بلکہ ہور وی ٹیم دے ایسے پلیئر ہیگے نیں جیہڑے ڈومیسٹک دے بہت اچھے پلیئر ہیگے نیں، لیکن انٹرنیشنل کرکٹ دے وچ اوہ پرفارمنس the مظاہرہ نہیں کر سکدے۔ اور میں تہانوں فیر اک دفعہ دس دیاں کہ ہر پلیئر صاحبزادہ فرحان نہیں ہوندا، ہر پلیئر شرجیل خان جیسا بہتر تکنیک والا اور مضبوط اعصاب والا پلیئر نہیں ہوندا ہیگا۔ ایہناں دے واسطے تہانوں اک میں چیز دس دیاں کہ جنرل توقیر ضیاء دے دور دے وچ لاہور دے وچ نیشنل کرکٹ اکیڈمی بنی ہیگی سی، جیہدے بہت زیادہ مقاصد دے وچوں ایہہ وی مقصد ہیگا سی کہ جیہڑا ملک بھر دے جیہڑے ٹیلنٹ ہیگا اوہناں نوں اکٹھا کیتا جائے گا، اکٹھا کر کے تے اوہناں نوں ایتھے نیشنل کرکٹ اکیڈمی دے وچ لیایا جائے گا اور اوہدے بعد جیہڑا ہیگا نا ایہناں دے جیہڑے ہیگے نیں نا نیشنل کرکٹ اکیڈمی دے جیہڑے ماہر کوچز نیں، اوہناں دی نگرانی دے وچ اگر ایہناں دے وچ کوئی مسئلے مسائل نیں، اگر ایہناں دا کوئی ذہنی مسئلہ اے، جسمانی مسئلہ اے، تکنیک دا مسئلہ ہیگا، ایہنوں دور کرے گے۔ تے لیکن حالی تک وی ویسے دیکھیا جائے، اک نیشنل کرکٹ اکیڈمی اوہ مقاصد حاصل نہیں کر سکی جیہڑے ایہنوں کرنے چاہیدے ہیگے سی۔ اور ایہدے علاوہ نیشنل کرکٹ اکیڈمی دا ایہہ وی اک رول، جدوں بنائی گئی سی، اک رول ایہہ ہیگا سی کہ چونکہ تہانوں پتہ ہیگا اے کہ کھلاڑی جیہڑے ہوندے نیں، ایہہ بہت چھوٹے گھراں توں آئے ہوندے نیں اور ایہہ جیہڑے ہیگے نیں نا، بہت زیادہ کھلاڑی ایسے وی ہوندے نیں کہ جنہاں نے غربت بہت زیادہ دیکھی ہوندی اے، جس دی وجہ نال ایہناں نوں بہت زیادہ ایہناں دے جیہڑے ہیگے نیں ایٹیٹیوڈ پرابلم ہوندے نیں اور ایہدے بعد ایہناں نوں اٹھنا بیٹھنا، کھانا پینا جیہڑا ہیگا نا، ایہناں دے وی مسئلے مسائل ہوندے نیں۔ اکیڈمی دا ایہو ای مقصد ہیگا سی کہ ایہناں نوں نہ صرف ایتھے آ کے کرکٹ سکھائی جائے گی بلکہ ایہناں نوں انٹرنیشنل میڈیا نوں فیس کرن دا طریقہ وی دسیا جائے گا کہ انٹرنیشنل میڈیا نوں فیس کیویں کرنا اے، تہاڈی ڈریسنگ کیویں ہونی چاہیدی اے اور تہاڈا تسی کھانا پینا کیویں ہیگا اے اور کیویں تسی جیہڑا ہیگا نا اپنی پرسنالٹی نوں اوہدے وچ نکھار لے کے آنا ہیگا اے۔ اور اسپیشلی اگر تہانوں کوئی انٹرنیشنل میچاں دے دوران اگر کوئی تہانوں کوئی غیر متعلقہ بندہ اپروچ کردا اے، کوئی لڑکی تہانوں یا خاتون تہانوں اپروچ کردی ہیگی اے، تے اوس مسئلے مسائل نوں تسی کیویں ہینڈل کرنا ہیگا اے۔ تے میں سمجھنا واں کہ اعظم خان وی جیہڑا ہیگا نا اچھا پلیئر اے۔ ایہدی جیہڑی سب توں وڈی جیہڑی ہیگی اے نا خوبی ایہہ ہیگی اے کہ ایہدے جیہڑے ہیگے نا سٹروک بڑے پاورفل ہوندے نیں۔ اگر ایہنوں پراپر طریقے دے نال گائیڈ کیتا جائے اور ایہدے جیہڑے ہیگے نیں نا ذہنی تے جسمانی طور تے ایہنوں مضبوط کیتا جائے، تے میرا خیال اے کہ ایہہ پاکستان ٹیم دا اثاثہ ہو سکدا اے، کیونکہ ایس وقت پاکستان ٹیم نوں ہارڈ ہٹر دی لوڑ ہیگی اے۔ اور ایہہ جیہڑی خوبی ہیگی اے اپنا اعظم خان دے وچ موجود ہیگی اے، اور ایہدے وچ سب توں زیادہ نیشنل کرکٹ اکیڈمی نالوں وی زیادہ، پاکستان کرکٹ بورڈ نالوں وی زیادہ سب توں وڈا جیہڑا رول اے، ایہناں دے جیہڑے والد صاحب نیں معین خان، اوہ بہت زیادہ کردار ادا کر سکدے ہیگے نیں۔ اچھا میاں صاحب، اسی کل وی ایہہ گل کیتی سی فخر زمان دی، اوہناں نے تہانوں پتہ اک چیلنج کیتا سی فیصلے نوں، لیکن اوہ وی ہن مسترد کر دتا گیا اے تے ہن ایہہ لگ رہیا اے کہ امپائرز نے وی ایہہ فیصلہ کر لیا کہ اسی ایہنوں ٹنگنا ای ٹنگنا اے، سزا دینی دینی اے، جو مرضی ہو جائے۔ تے فخر نے وی ہن کہیا جی میں ایویں ہمت نہیں ہاراں گا، تے کل اوہ پریکٹس وچ وی نہیں آئے۔ تے ایہہ وی سنن چ آ رہیا کہ شاہین شاہ آفریدی وی کل کوئی پریکٹس which شامل نہیں ہوئے، تے کوئی کھچڑی پکدی پئی اے تہاڈی نظر وچ، کیونکہ تسی وی ایہہ بڑا کلوزلی مانیٹر کردے پئے او؟ مفاز صاحب، جس طریقے نال اسی کل دے پروگرام دے وچ وی ذکر کیتا ہیگا سی کہ پہلی تے گل ایہہ کہ فخر زمان نوں اس چکر دے وچ ہی نہیں سی پینا چاہیدا، اپیل کرنی ہی نہیں چاہیدی سی۔ اوہناں نوں جیہڑی میکسیمم دو میچاں دی سزا جیہڑی ہیگی سی، اوہ دتی گئی ہیگی سی۔ اوہناں نوں خوش اسلوبی دے نال، کھلے دل دے نال اوہنوں تسلیم کر لینا چاہیدا سی۔ اور لیکن اوہناں نے، میرا خیال اے پتہ نہیں کنہاں نے مشورہ دتا سی یا اوہناں دا کوئی اپنا ذاتی فیصلہ ہیگا سی، بڑا ہی غلط فیصلہ ہیگا سی۔ صاف نظر آ رہیا ہیگا سی کہ فیصلہ فیر جیہڑا اپیل دے وچ وی فیصلہ ایہناں دے خلاف ہی آئے گا۔ اور کل جس طریقے نال پی سی بی the جیہڑی ٹیکنیکل کمیٹی ہیگی اے، تن رکنی جیہڑی کمیٹی ہیگی سی، اوہنے وی جو میچ ریفری روشن مہناما جیہڑا ہیگا، اوہناں دے فیصلے نوں برقرار رکھیا گیا۔ تے کل وی اسی ذکر کیتا سی، ہن وی جیہڑا ہیگا نا، اس فیصلے دے بعد چونکہ اوہناں دی جیہڑی اپیل اے مسترد کر دتی گئی اے اور جیہڑی سزا ہیگی اے اوہ اوسے طرح بحال رکھی گئی اے۔ اک میں سمجھدا واں کہ فخر زمان نوں اک شرمندگی دا سامنا کرنا پیا ہیگا اے۔ تے تہانوں ایہہ وی پتہ ہوئے گا کہ لاہور قلندر کراچی کولوں میچ ہار وی چکی اے، حالانکہ ایہنے پہلا میچ جیہڑا ہیگا سی، جیہڑا پی ایس ایل دا افتتاحی میچ سی، اوہ جت لیا ہیگا سی، لیکن دوسرا میچ جیہڑا ہیگا نا کراچی اور جیہڑا لاہور دا میچ سی، اوہدے وچ تسی بازار بہت اچھی طرح جاندے جے کہ ہار ہیگی سی۔ اور ایہدے بعد اج فیر لاہور دا مقابلہ ہیگا ملتان سلطان دے نال۔ اور اس دوران اک کنٹروورسی وی جیہڑا ہیگا نا لاہور قلندر نوں اک اوہدا وی سامنا کرنا پیا ہیگا سی، جیہدے وچ سکندر رضا، اور تہانوں پتہ اے کہ اوہ سیکیورٹی بریچ اور اوہدے بعد وی کافی مسئلہ مسائل ہو گیا سی، جیہڑا ڈی I جی لاہور فیصل کامران نے، اوہناں نے باقاعدہ پی ایس ایل انتظامیہ نوں خط وی لکھیا ہیگا سی۔ اور جیہدے بعد لاہور قلندر نے کپتان شاہین آفریدی نوں 10 لکھ روپے دا جرمانہ وی کیتا ہیگا سی۔ تے تسی دیکھو کہ پی ایس ایل اور جیہڑی کرکٹ اے اوہ نال نال چل رہے نیں، تنازعات نال نال چل رہے نیں، لیکن جیہڑے سب توں زیادہ جیہڑا کنٹروورسیز آ اس وقت جیہڑا ہیگا نا جیہنوں فیس کرنا پے رہیا اے، اوہ لاہور قلندر ہی ہیگی اے۔ تو جتھوں تک ایہہ پریکٹس نہیں کرن آئے فخر زمان اور تسی وی ذکر کیتا اے کہ شاہین آفریدی وی پریکٹس واسطے نہیں آئے گے، ایہہ کوئی ایڈا مسئلہ نہیں ہیگا۔ اور اگر ایہنوں مسئلہ بنایا جائے تاں بہت وڈا مسئلہ وی بن سکدا اے۔ اگر ایہنوں اسی اینگلنگ وی کر سکدے آں کہ جی فخر زمان نوں چونکہ اوہناں دی جیہڑی اے نا اپیل مسترد کر دتی گئی اے، جیہدی وجہ نال کافی ڈپریشن دا شکار سی اور اوہناں نے ٹریننگ وغیرہ نہیں کیتی۔ اور اوہدے بعد اسی ایہہ وی اینگلنگ کر سکدے ہیگے آں کہ چونکہ لاہور قلندر ہی دی انتظامیہ نے کپتان شاہین آفریدی نوں 10 لکھ دا جرمانہ کیتا ہیگا، جیہدی وجہ دے نال اوہ وی بہت زیادہ پریشان ہیگا اور اوہناں نے وی جیہڑا ہیگا نا پریکٹس نوں اینی زیادہ اہمیت نہیں دتی۔ لیکن میں سمجھدا واں کہ حالی وی پریکٹس the اینی زیادہ لوڑ نہیں ہیگی، کیونکہ ایہہ جیہڑے منڈے ہیگے نیں، ایہہ مسلسل میچ کھیلدے پئے نیں، ڈیلی میچ کھیلدے پئے نیں، ڈیلی پریکٹس we کر رہے ہیگے نیں۔ اور اج چونکہ قذافی سٹیڈیم دے وچ میچ لاہور قلندر دا ملتان سلطان دے نال وی ہیگا اے۔ ہن تک ملتان سلطان نے جنے وی میچ کھیلے نیں، دونوں جیہڑے میچ کھیلے نیں، بڑی شاندار طریقے دے نال اوہنے جیہڑی فتوحات حاصل کیتیاں نیں، لیکن چونکہ لاہور قلندر نوں اک شکست دا وی سامنا کرنا پیا ہیگا، اس لئی لاہور قلندر واسطے ہور جنے تنازعات ہیگے نیں، اوہدے نال اک بڑا وڈا مسئلہ جیہڑا اک فیس کرنا پئے گا، اوہ مسئلہ ایہہ ہیگا اے کہ اج اوہناں اک وڈی ٹیم ملتان سلطان دے نال مقابلہ ہیگا اے، چونکہ لاہور قلندر اس وقت دفاعی چیمپئن وی ہیگا اے، اور اگر خدا نہ خواستہ اگر لاہور قلندر اج دا میچ وی ہار جاندی اے تے جیہڑا اوہدا لاہور قلندر دا پی ایس ایل وچ اگلا جیہڑا سفر اے اوہ بڑا مشکل ہو جائے گا۔